ہتھ والا اے، اوہنوں کون مٹاون والا اے، اوہنوں کون مٹاون والا اے۔ ساڈی اس سوہنے نال لگ گئی اے، ساڈی اس سوہنے نال لگ گئی اے، جیہڑا توڑ نبھاون والا اے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ سرکار کرم فرما جاؤ، سرکار کرم فرما جاؤ، سرکار کرم فرما جاؤ، محفل وچ ہن تے آ جاؤ، محفل وچ ہن تے آ جاؤ۔ اساں دید دیاں متوالیاں نیں، اساں دید دیاں متوالیاں نیں، اج بزم سجائی تیری اے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا سناون نال درشن پئیاں پاندیاں۔ سہرا سجاون نال درشن پئیاں پاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ کیتا رب پورا وعدہ، خوش ہے سرکار دا دادا۔ کیتا رب پورا وعدہ، خوش ہے سرکار دا دادا۔ عزتاں تے شاناں عبدل مطلب نوں ڈھاندیاں۔ عزتاں تے شاناں عبدل مطلب نوں ڈھاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا سناون نال درشن پئیاں پاندیاں۔ ابن عبداللہ آیا، آمنہ پاک دا جایا۔ ابن عبداللہ آیا، آمنہ پاک دا جایا۔ شاناں کی دساں یارو، بابے تے ماں دیاں۔ شاناں کی دساں یارو، بابے تے ماں دیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا سناون نال درشن پئیاں پاندیاں۔ سہرا سناون نال درشن پئیاں پاندیاں۔ رب دا محبوب جو آیا، کعبے نے سیس جھکایا۔ رب دا محبوب جو آیا، کعبے نے سیس جھکایا۔ شاہاں دے اگے جیویں جھکدیاں باندیاں، شاہاں دے اگے جیویں جھکدیاں باندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا محمد والا، حوراں پئیاں گاندیاں۔ سہرا سناون نال درشن پئیاں پاندیاں۔ سہرا سناون نال درشن پئیاں پاندیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بلغ العلیٰ بکمالہ، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ ایتھے اج کملی والے دا، ایتھے اج شاناں والے دا، ایتھے اج کملی والے دا، ایتھے اج شاناں والے دا ذکر اذکار ہووے گا، ذکر اذکار ہووے گا۔ جنہاں نے دل لا کے سن لینا، جنہاں نے دل لا کے سن لینا، جنہاں نے کن لا کے سن لینا، جنہاں نے کن لا کے سن لینا، اوہناں دا بیڑا پار ہووے گا، اوہناں دا بیڑا پار ہووے گا۔ ایتھے اج کملی والے دا ذکر اذکار ہووے گا۔ دعاواں منگدے آؤ، دلاں نوں رنگدے جاؤ۔ دعاواں منگدے آؤ، دلاں نوں رنگدے جاؤ۔ ایہہ محفل ہے محمد دی، ایہہ محفل ہے محمد دی، کرم بے شمار ہووے گا، کرم بے شمار ہووے گا۔ ایتھے اج کملی والے دا، ایتھے اج شاناں والے دا ذکر اذکار ہووے گا، ذکر اذکار ہووے گا۔ جنہاں نے دل لا کے سن لینا، جنہاں نے کن لا کے سن لینا، اوہناں دا بیڑا پار ہووے گا، اوہناں دا بیڑا پار ہووے گا۔ میں راتاں جاگدی رہندی سخی سرکار دی خاطر، میں راتاں جاگدی رہندی سخی سرکار دی خاطر۔ کدوں بختاں دی ماری نوں، کدوں بختاں دی ماری نوں تیرا دیدار ہووے گا، تیرا دیدار ہووے گا۔ ایتھے اج کملی والے دا، ایتھے اج شاناں والے دا ذکر اذکار ہووے گا، ذکر اذکار ہووے گا۔ میرے اللہ، میرے مولا، توں سب نوں بخش دینا اے۔ میرے اللہ، میرے مولا، توں سب نوں بخش دینا اے۔ جیہدے دل وچ محمد دا، جیہدے دل وچ محمد دا ذرا وی پیار ہووے گا، ذرا وی پیار ہووے گا۔ ایتھے اج کملی والے دا، ایتھے اج شاناں والے دا ذکر اذکار ہووے گا، ذکر اذکار ہووے گا۔ جنہاں نے کن لا کے سن لینا، جنہاں نے دل لا کے سن لینا، اوہناں دا بیڑا پار ہووے گا۔ ایتھے اج کملی والے دا ذکر اذکار ہووے گا۔ آمین۔ اللہ۔ چلو پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد صلی اللہ علیہ وسلم۔ چلو شروع کرو۔ زیب محمد پر قربان زمانہ ہے۔ اچی آواز۔ جس جس نے بھی دیکھا ہے، وہ ان کا دیوانہ۔ سبحان اللہ، بے شک۔ ہے جو آقا کا، وہ جنت کا ٹکڑا ہے۔ ہجر میں تو اماں کے رحمت کا خزانہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس دن سے بلندی پر پہنچی ہے میری قسمت، اس دن سے محمد صلی اللہ علیہ وسلم۔ ہونٹوں پر ترانہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معراج کی شب مولا جبرائیل سے یوں بولے، محبوب کے تلووں پر لب رکھ کے جگانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مہتاب ہوا ٹکڑے انگلی کے اشارے سے، ہر معجزہ اعلیٰ انداز سنانا ہے۔ سبحان اللہ۔ کچھ بھی تو نہیں پلے مال ارے قائم، سرکار کی محبت ہی بخش کا آسمان۔ زیب محمد پر قربان زمانہ ہے، جس جس نے بھی دیکھا ہے، وہ ان کا دیوانہ ہے۔ سبحان اللہ۔ کلمہ پڑھ، گلیاں پڑھ، سب پڑھ۔ اچی آواز نال۔ مدینے دیاں گلیاں جان توں وی پیاریاں۔ جتھے میرے سوہنے آقا عمراں گزاریاں۔ گلیاں مدینے دیاں گلیاں جان توں وی پیاریاں، جتھے میرے سوہنے آقا عمراں گزاریاں۔ جتھے جتھے پیر لگے میرے نبی پاک دے، جتھے جتھے پیر لگے میرے نبی پاک دے، ذرے ذرے چم لئے اس خاک دے۔ گلیاں مدینے دیاں گلیاں جان توں وی پیاریاں، جتھے میرے سوہنے آقا عمراں گزاریاں۔ رو رو کے اکھیاں بن گئیاں ندیاں، رو رو کے اکھیاں بن گئیاں ندیاں، آقا تیریاں اڈیکاں وچ لنگھ گئیاں صدیاں۔ گلیاں مدینے دیاں گلیاں جان توں وی پیاریاں، جتھے میرے سوہنے آقا عمراں گزاریاں۔ سبحان اللہ۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ اسی اس دا میلاد منا رہے ہاں، اسی اس دا میلاد منا رہے ہاں جیہدے لئی کائنات سجائی گئی اے۔ اسی اس دا میلاد منا رہے ہاں جیہدے لئی کائنات سجائی گئی اے۔ رستہ ویکھدے رہ نبی جس دا، اوہ ذات تشریف لیائی ہوئی اے۔ رستہ ویکھدے رہ نبی جس دا، اوہ ذات تشریف لیائی ہوئی اے۔ تے سوہنے سدیا جنہاں نوں، اوہ آ بیٹھے۔ سوہنے سدیا جنہاں نوں، اوہ آ بیٹھے۔ بدلی نور تے رحمت دی اوہناں اتے چھائی ہوئی اے۔ تے ناصر شاہ، محفلاں اوہ سجاندے نیں جنہاں دی ڈیوٹی حضور نے لائی ہوئی اے۔ سبحان اللہ۔ حبیب کبریا، احمد مجتبیٰ، لجپال کریم آقا، زہرا دا بابا، کعبے دا کعبہ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے ہزاراں کروڑ درود و سلام، تاکہ اللہ تبارک تعالیٰ اس محفل مصطفیٰ نوں قبول منظور فرمائے۔ اللہ پاک اس محفل مصطفیٰ صدقے اس گھر دے مال، جان، اولاد چ اللہ برکتاں عطا فرمائے۔ ہر آن والے سارے دکھ درد توں نجات فرما کے امن اور سکون والی زندگی عطا فرمائے۔ اللہ پاک میری باجی دی آل اولاد نوں صراط المستقیم تے قائم دائم فرمائے۔ آمین۔ اللہ فرماندا اے، سنو امت محمدی، رب ہو کے اعلان کردا کہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، واطیعوا اللہ، میری اطاعت کرو، واطیعوا الرسول، میرے رسول دی اطاعت کرو۔ تے پچھیا گیا، یا اللہ، کجھ بدبخت لوگ ایسے ہون گے جیہڑے تیری تے اطاعت کرن گے پر تیرے رسول دی اطاعت نہیں کرن گے۔ اللہ فرماندا، جیہڑا میرے رسول دی اطاعت نہیں کرے گا، ولا تبطلوا اعمالکم، اس دے اعمال ضائع ہو جان گے۔ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ اللہ فرماندا، جتھوں تک میری خدائی ہے، اتھوں تک مصطفائی ہے۔ اگر محمد صلی اللہ علیہ وسلم نہ بناندا تے میں کل کائنات دا ذرہ ذرہ پیدا نہیں سی فرمانا۔ میں صرف محمد دی خاطر پوری کائنات نوں بنا بیٹھا۔ رب اک یار دے دم بدلے ساری دنیا نوں گل پا بیٹھا۔ رب اک یار دے دم بدلے ساری دنیا نوں گل پا بیٹھا۔ ایسا یار دا دیس پسند آیا، آپدا گھر وی اوتھے بنا بیٹھا۔ اللہ فرماندا، محمد نہ بناندا تے میں کجھ وی نہیں سی بنانا۔ 1,24,000 پیغمبر میرے نبی دے نور دا صدقہ، 12 ربیع الاول عیداں دی عید، جشن عید میلاد النبی۔ اگر جشن عید میلاد النبی 12 نہ ہوندی تے کوئی عید ہونی نہیں سی۔ نہ کوئی عید الفطر سی تے نہ کوئی عید الاضحیٰ سی، نہ شب برات سی، نہ شعبان سی، نہ معراج سی، کوئی چیز ہی نہیں ہونی سی اگر اللہ محمد نہ بناندا تاں۔ اللہ فرماندا اے کہ پچھیا جاوے اللہ کہ اک کائنات دا ذرہ ذرہ توں محمد دی خاطر پیدا فرمایا۔ میرے رب نے فرمایا، بے شک میں محمد نہ بناندا تے کجھ وی نہیں سی بنانا۔ اوہ کہندے، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا، کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ سبحان اللہ۔ کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ حیاتی مواتی نہ مویا نہ زندہ، نہ جن و بشر نہ کوئی پرندہ۔ ہوا ایہہ نہ ہوندی نہ ہوندا ایہہ پانی، نہ ملدی کسے نوں اصل زندگانی۔ ایہہ حوراں دے قصے، ایہہ آدم، ایہہ حوا، ایہہ یعقوب، یونس، ایہہ یوسف، زلیخا۔ ایہہ تختاں نہ تاجاں دے سلطان ہوندے، والی نہ دربان ہوندے۔ ربیع الاول دا جے نہ ہوندا مہینہ تے کنے جاننا سی مکہ مدینہ؟ سبحان اللہ۔ کنے جاننا سی مکہ مدینہ؟ عرشی نہ فرشی، نہ خاکی نہ نوری، زمانے تے کجھ وی نہ ہوندا ظہوری۔ کسے شے دا وی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ سبحان اللہ۔ اللہ فرماندا، والضحیٰ، اے میرے محبوب، مینوں تیرے چمکدے چہرے دی قسم۔ واللیل اذا سجیٰ، اے میرے محبوب، مینوں تیرے زلف عنبرین دی قسم۔ وللآخرۃ خیر لک من الأولیٰ، اے میرے محبوب، توں اعلیٰ ہی اعلیٰ ایں۔ تیرا اٹھنا وی اعلیٰ، تیرا بیٹھنا وی اعلیٰ، تیرا سونا وی اعلیٰ، تیرا جاگنا وی اعلیٰ، تیرا کھانا وی اعلیٰ، تیرا پینا وی اعلیٰ۔ اے میرے محبوب، توں غم نہ کر، جتھوں تک میری خدائی ہے، اوتھوں تک مصطفائی ہے۔ میں رب العالمین ہاں، توں رحمت للعالمین ایں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں قربان، جشن ولادت، میرے رب نے خود جشن ولادت منایا۔ حور و ملائکہ جشن ولادت مناؤ، اپنے اپنے طریقے نال جشن ولادت مناؤ۔ اوہنے ایہہ نہیں کہیا کہ سارے دیگاں اتارو، سارے گج وج کے میلاد مناؤ۔ اللہ فرماندا، جیویں جیویں اپنے اپنے انداز نال، اپنے اپنے طریقے نال جشن ولادت مناؤ۔ لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ولادت دا وقت ہے۔ عبدالمطلب فرماندے نیں، حضرت عبدالمطلب فرماندے کہ میں خانہ کعبے دا طواف کردا، خانہ کعبے دا طواف کردیاں ہویاں جد میں خانہ کعبے نوں ویکھدا واں، خانہ کعبہ یکدم جھکیا تے سدھا کھڑا ہو گیا۔ اگر میں خانہ کعبے نوں جھکیا سوچدا واں کہ دیواراں دی، اٹاں دی دیوار ہے، ایہہ پہلے جھکی ہے، فیر کھڑی ہو گئی۔ اگر در و دیوار ول میں ویکھیا، دیواراں جھکیاں فیر کھڑیاں ہو گئیاں۔ میں حجر و شجر نوں ویکھیا، درختاں ول میری نظر گئی، درخت وی جھکدے نیں، سدھے کھڑے ہو جاندے نیں۔ تے ہر پاسے، ہر پاسوں میرے کناں چ صدا آندی ہے کہ جیہدی خاطر کل کائنات بنی، اج اس دی آمد آمد ہے۔ سبحان اللہ۔ جشن ولادت مناؤ، چن پرن جشن ولادت مناؤ، اج صل علی محمد پڑھو، صل علی محمد، صل علی محمد۔ تے کہندے ہر پاسے میرے کناں چ صدا آوے، آواز آوے کہ جیہدی خاطر کل کائنات بنائی، اج اس دی آمد ہے۔ اج اوہ محبوب تشریف لے کے آئے جیہدی خاطر اللہ نے 1,24,000 پیغمبر بنائے نیں۔ اللہ دے نبی دی آن توں پہلے اندھیرا ہی اندھیرا سی۔ لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم آئے تے سویرا ہی سویرا ہو گیا۔ اج جشن ولادت ہر اک نے اپنے اپنے طریقے نال منایا۔ تے خانہ کعبہ کی کہندا ہے کہ کعبہ آواز کردا، لوکو ڈبیا ہویا میں اج تردا۔ کعبہ آواز کردا، لوکو ڈبیا ہویا میں اج تردا۔ مالک آیا ہمارا، صل علی محمد۔ مالک آیا ہمارا، صل علی محمد، صل علی نبینا، صل علی محمد، صل علی نبینا، صل علی محمد۔ گر گر کے بت پیندے، اور لا الٰہ کہندے، گر گر کے بت پیندے، اور لا الٰہ کہندے، بت خانہ پڑھدا سارا، صلی علیٰ محمد، بت خانہ پڑھدا سارا، صلی علیٰ محمد، صلی علیٰ نبینا، صلی علیٰ محمد۔ بلبل خوشی سے بہندی اور لا الٰہ کہندی، بلبل خوشی سے بہندی اور لا الٰہ کہندی، بت خانہ پڑھدا سارا، صلی علیٰ محمد، بت خانہ پڑھدا سارا، صلی علیٰ محمد۔ مینا کہے نہ مینا، اک نام تیرا رہنا۔ مینا کہے نہ مینا، اک نام تیرا رہنا۔ فانی جہان سارا، صلی علیٰ محمد۔ فانی جہان سارا، صلی علیٰ محمد، صلی علیٰ نبینا، صلی علیٰ محمد۔ سبحان اللہ، میں قربان جاواں۔ عبدالمطلب فرماندا، خانہ کعبے دا طواف کردے ہوئے سارے میرے کناں چ آوازاں پین کہ ہر اک چرند پرند جشن ولادت منانا اپنے اپنے طریقے نال۔ بلبلاں نوں بڑی خوشی ہوئی اے، مینا بہت خوش اے، بت خانہ کلمہ پڑھدا اے، بت گر گر کے پیندے نیں، لا الٰہ کہندے نیں۔ اتنی دیر اک شخص دوڑا دوڑا آیا، کہندا، عبدالمطلب، تیرے گھر پوتا پیدا اے، پر بڑا ہی سوہنا اے، بڑا ہی سوہنا اے، پچھ نہ، بڑا سوہنا اے۔ کہندا، کنا کو سوہنا اے؟ کہندا، میں سنیا اے۔ کہندا، ویکھیا؟ کہندا، میں نہیں سنیا اے۔ اعلان ہو گیا، اک منادی نے آواز لگا دتی کہ تیرا پوتا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سورج نالوں وی زیادہ روشن اے۔ سورج نالوں زیادہ چہرہ چمکاں ماردا اے، 14ویں رات دے چند نالوں زیادہ روشن اے۔ پر کہندا، نہیں، نہیں، مینوں لگدا اے کہ تیرے پوتے دے کولوں سورج نے تے چن نے روشنائیاں لئیاں نیں۔ سورج نے تے چن نے اوہدے کول روشنائیاں لئیاں نیں۔ کہندا، مینوں بڑی خوشی، میں طواف مکمل کیتے، میں جلدی جلدی دوڑا دوڑا گھر آیا۔ جدوں میں آ کے گھر ویکھن لگا تے کہن لگا، میں اپنے گھر دے اندر ہاں، لیکن مینوں نظر کجھ وی نہیں آندا، لیکن مینوں زمین تے پیر رکھن واسطے جگہ نہیں ملدی۔ زمین تے پیر رکھن واسطے جگہ کیویں ملدی؟ فرشتیاں نال تے گھر بھریا ہویا سی، حور و غلماں نال تے حجرے مبارک بھرے ہوئے سی۔ کہن لگا، بڑا اوکھا میں زمین دے اوپر پیر رکھاں۔ جدوں میں کس کسا کے اندر حجرے دے اندر جان دی کوشش کیتی، اگے دو فرشتے نمودار ہو گئے، دو دراز قد، چوڑیاں پشانی، تلواراں لے کے اگے کھڑے ہو گئے۔ کہندے، عبدالمطلب، توں اگے نہیں جا سکدا۔ میں کہیا، کیوں؟ میرا گھر اے، میری نونہہ اے، میرا پوتا اللہ نے دتا، میں کیوں نہیں ویکھ سکدا؟ میں اگے کیوں نہیں جا سکدا؟ تے اوہ کہن لگے، جب تک حوراں سلامی دے کے فارغ نہیں ہوئیاں، تیری واری نہیں آوے گی۔ سبحان اللہ، حوراں سلامی دے کے جب تک فارغ نہیں ہو جان گیاں، تیری واری نہیں آئے گی۔ عبدالمطلب کہندے نیں، فیر زور نال اگے جان دی کوشش کیتی تے مینوں اک دھکا لگیا۔ دھکا لگن توں بعد مینوں ہوش نہیں رہ گئی اپنی، لیکن جدوں کجھ دیر بعد مینوں ہوش آئی تے حوراں ملک، حوراں غلماں سلامی دے کے جا چکیاں سی، میری واری آ گئی۔ جدوں میری واری آئی، میں کمرے دے اندر گیا، میں جا کے بی بی آمنہ سلام اللہ دے سر تے پیار دتا۔ بی بی آمنہ سلام اللہ ویکھ کے مسکرائیاں، میری گود وچ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لٹایا۔ تے جدوں میں آہستہ جیہے چہرے توں کپڑا ہٹایا تے اللہ دے نبی مسکرائے۔ سبحان اللہ۔ اللہ دے نبی مسکرائے تے کہن لگے، آمنہ سلام اللہ نے پچھیا کہ بچہ رویا نہیں؟ بچہ پیدا ہوئے تے بچہ روندا اے۔ کہندی، ابا جان روئے نہیں، بلکہ ولادت ہوندے ہی پہلے سجدے چ سر رکھیا اے۔ ولادت ہوندیاں پہلے سجدے چ سر رکھیا۔ اوتھے شاعر تڑپیا، قلم اٹھائی، لکھیا، ولادت ہوندیاں سوہنے نے جد سجدے چ سر رکھیا، ولادت ہوندیاں سوہنے نے جد سجدے چ سر رکھیا، خطا کاراں نوں چین آیا، خطا کاراں نوں چین آیا، خطاواں مسکرا پئیاں۔ ایہہ کون آیا جیہدے آیاں بہاراں مسکرا پئیاں۔ گھٹاواں نور برساون، ہواواں مسکرا پئیاں۔ سبحان سبحان اللہ، سبحان اللہ، میں قربان جاواں۔ لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم بی آمنہ نے عبدالمطلب دی گود چ لٹا تا۔ عبدالمطلب نے جدوں ویکھیا تے عبداللہ دی یاد آ گئی۔ اج عبداللہ دی یاد بڑی، جے باپ ہوندا تے بڑا خوش ہونا سی۔ اج باپ ہوندا تے خوشی نوں چار چند لگ جانے سی۔ اج خوش ہو کے لوکاں نے مبارکاں دینیاں سی۔ اج عبداللہ کنا خوش ہو کے میرے گل لگدا۔ ادھر بی بی آمنہ سلام اللہ وی تھوڑا روئیاں، کہن لگیاں، بئی حضرت عبدالمطلب نے فرمایا، بیٹا، میرے ہوندیاں تینوں غم کس چیز دا، روندی کیوں ایں؟ کہندی، ابا، رون اس واسطے آ گیا، جدوں تھوڑا جیہا میرا بچہ وڈا ہوئے گا، مکے دے بچے اپنے ابے دی انگلی پکڑ کے بازاراں جان گے، میرے بچے دی انگلی پکڑ کے کون بازار چ لے کے جاوے گا؟ لوکاں دے بچے ابا ابا کہن گے، میرا محمد کیہنوں ابا ابا کہوے گا؟ میرے محمد دا تے ابا موجود ہی نہیں، کیونکہ 3 مہینے دا حمل سی، اللہ دے نبی دا باپ اس دنیا فانی توں سفر کر گیا سی۔ کہن لگی، جدوں مکے دے بچے آپدے باپ دے کولوں کوئی سیر کرن واسطے چیز منگن گے، سیر کرن واسطے جان گے، اوہناں دے باپ انگلی پکڑ کے سیر کروان گے، میرا محمد فیر ویکھدا رہ جاوے گا۔ اگر مکے دے بچے اپنے باپاں دے کول، اپنے ابیاں کول کھلونے منگن گے، میرے محمد تے ابا موجود، اوہنوں کھڈونے کون لیا کے دیوے گا؟ اودوں رحمت خداوندی نے جوش ماریا۔ اللہ فرمایا، جبریل۔ جی رب الجلیل۔ فرمایا، روئے زمین تے جا کے آمنہ نوں کہہ دے کہ تیرا محمد ابا ابا نہیں کہوے گا، رب رب کہوے گا۔ ابا ابا نہیں کہوے گا، ایہہ رب رب کہوے گا۔ جدوں ایہدا سیر کرن نوں دل کرے گا، میں عرش معلیٰ اتے بلا لواں گا۔ جدوں کھیڈن نوں دل کرے گا، میں چن فلکی کھڈونا بنا دیواں گا۔ سبحان اللہ، میں قربان جاواں۔ لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دے بابا نے، دادے نے وی ایہہ کناں چ آواز پئی سنی کہ تیرا محمد رب رب کہوے گا، ایہہ ابا ابا نہیں کہوے گا۔ کہندا، بیٹا، نام کی رکھنا؟ کہندی، ابا جان، نام تسی رکھنا اے۔ عرش معلیٰ توں آواز کناں چ پئی، نام رکھن دی کوئی ضرورت نہیں، میں آپدے محبوب دا نام رکھ کے بھیجیا اے۔ نام کی رکھ کے بھیجیا اے؟ اللہ نے آواز لگائی کہ میں آپدے محبوب دا نام رکھ کے میں دنیا تے بھیجیا اے۔ دنیا تے ایہدا نام محمد اے تے عرشاں تے احمد اے۔ دنیا تے محمد اے تے عرشاں تے احمد اے۔ تے میں آپدا محبوب پاکاں دا پاک میں پاک کر کے بھیجیا اے۔ ایہہ پلیتاں نوں پاک کرے گا، ایہہ پلیت نہیں، ایہہ پلیتاں نوں پاک کرے گا۔ معاذ اللہ، اللہ پاک نے اس نوں بڑیاں فضیلتاں اور درجے عطا فرمائے نیں۔ لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم جشن ولادت منانا میری بھین بہت زیادہ ثواب اے۔ اللہ پاک نے جنت الفردوس، اٹھویں جنت عاشق رسولاں واسطے بنائی، حسب توفیق۔ جس طرح پرندیاں نے منایا، بتاں نے منایا، خانہ کعبہ نے منایا، حسب توفیق جس جس طرح اللہ تعالیٰ نے اوہناں ذمے لگایا، اوہناں نے جشن ولادت منایا۔ تھوڑے چ تھوڑا کیتا لوکاں نے، زیادہ چ زیادہ کیتا، لیکن اپنی اپنی گنجائش دے مطابق جشن ولادت منایا۔ اج وی اللہ تعالیٰ، اودوں یہودی سوال کردے نیں، لوک اج وی جیہڑے جشن ولادت نہیں مناندے نا، ساڈے تے نکتہ چینی کردے نیں، کہندے نیں، پہلے ایہہ دسو مکے دے لوکاں نے جشن ولادت کیوں نہیں منایا؟ یار، مکے چ مسلمان ہیگے نہیں سی، جشن ولادت کون مناندا؟ مکے وچ اوہناں لوکاں نے، اوہناں چند پرندیاں جشن ولادت منایا جنہاں نوں اللہ نے قبول کیتا۔ اور اج وی جنہاں نوں اللہ قبول کردا نا، جشن ولادت اوہ مناندے نیں۔ کوئی جشن ولادت مناندے نیں مناندے بالکل ختم وی ہو جاندے نیں، لیکن اللہ جنہوں قبول کر لوے، آپدے محبوب دے ذکر دی توفیق اللہ اوہنوں فرماندا اے۔ ایرے غیرے چ اللہ آپدے محبوب دا نام سندا نہیں، ایرے غیرے نوں محفلاں وچ نہیں بلاندا۔ جیہدے تے رب دی رحمت نازل ہووے جے، جنہوں اللہ پیار کرے، جنہوں آپدے محبوب دا ذکر واسطے پسند کر لوے، اس نوں محفل سجان دی میری بھینو توفیق عطا فرماندا اے۔ فیر اوہدی روزی رزق چ اللہ برکتاں عطا فرماندا اے۔ اللہ فرماندا اے، خیرات جے لینی تے فیر خیرات کری جا، ذکر نبی پاک دا دن رات کری جا۔ اللہ پاک سانوں سب نوں عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک ساڈے سب دے صغیرے کبیرے گناہاں نوں معاف فرمائے۔ پڑھو، نعت کنے پڑھنی اے؟ پڑھدا کہ کنے پڑھنی اے؟ میں ویکھ کے پڑھنی آندی، ویکھ کوئی آئی نہ۔ اچھا، آہ نہیں ویکھ کے پڑھنی جیہڑی پڑھی اے۔ یاد تیری نوں عاشقاں اج منایا اے، یاد تیری نوں عاشقاں اج منایا اے۔ بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ آقا بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ یاد تیری نوں عاشقاں اج منایا اے۔ بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ آقا بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ اج پئی کہندی دھڑکن سب دے سینے دی، اج پئی کہندی دھڑکن سب دے سینے دی۔ ساریاں نوں اج لا دیو مہر مدینے دی۔ آقا ساریاں نوں اج لا دیو۔ دیو مہر مدینے دی، ساریاں نوں اج لا دیو مہر مدینے دی۔ یاد تیری نوں عاشقاں اج منایا اے، بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ اوہ وی آ جاوے جیہڑا راہوں بھلا اے، اوہ وی آ جاوے جیہڑا راہوں بھلا اے۔ سب دے لئی سرکار دا بوہا کھلا اے، سب دے لئی سرکار دا بوہا کھلا اے۔ یاد تیری نوں عاشقاں اج منایا اے، بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ ہمتوں توں نہ ہاریں، در تے آندی رہیں، ہمتوں توں نہ ہاریں، در تے آندی رہیں۔ کدی تاں بوہا کھولوں، کنڈی کھڑکاندی رہیں، کدی تاں بوہا کھولوں، کنڈی کھڑکاندی رہیں۔ یاد تیری نوں عاشقاں اج منایا اے، بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ آقا بھر دیو جھولیاں جو محفل وچ آیا اے۔ آمین ثم آمین۔ دعا توں بعد سلام پڑھاں گی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد۔ اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد۔ اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد۔ اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہم اجرنا من النار، ان رحمۃ اللہ قریب من المحسنین۔ قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ یا اللہ، یا العالمین، یا پروردگار، توں ستار ہے، غفار اللہ، اسیں گناہگار ہاں، سیاہ کار ہاں، ذلت چ ڈبے تے رحمت دے، بخشش دے امید دے طلبگار۔ اللہ، ساڈے سب تے رحمت عطا فرما۔ آمین۔ اللہ، ساڈے سب دے صغیرے کبیرے گناہاں نوں معاف فرما دے۔ آمین۔ اللہ، ساڈے سب دا مل بہنا، آنا جانا، پڑھنا سننا قبول منظور فرما۔ آمین۔ اللہ، جو تیری کھلم کھلی پاک کلام پڑھ چکے، اللہ، ان المسلمین والمسلمات، ان المؤمنین والمؤمنات، تمام شہدائے کربلا، 1,24,000 پیغمبر، غریب، یتیم، آبزاد، ولی، قطب اللہ، تمام آل رسول دے سپرد کردیاں واسطے خدا تے پہلے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ کر کے اللہ تمام کھلم کھلی پاک کلام دا ثواب، اللہ اس محفل پاک دا ثواب، تمام کھانے پینے ہنڈانے سخاوت دا ثواب، اللہ ذکر محمد دا ثواب، یا اللہ اس گھر دے بڑے چھوٹے عزت کر والے ماں باپ، ساس سہرا، زندہ فوتہ تمام ساڈے طرف دعا درود قبول منظور فرما۔ اللہ انہاں دے قبراں اندر 70 72 گز کشادگی عطا فرما۔ اللہ انہاں دے قبراں جنت الفردوس دا اعلیٰ باغ بنا دے۔ اللہ کروڑ بہ کروڑ جنت دی ٹھنڈی ہوا نصیب فرما۔ اللہ قل ہما دی بخشش فرما دے۔ اللہ اسیں سب عاشق رسول، اللہ ساڈا سب دا ذوق، شوق، عشق قبول منظور فرما۔ اللہ سانوں سب دیاں، ساڈے سب دے تمام پاک پڑھیا تے میں نے 5000 درود پاک۔ یا اللہ، ساڈے سب دے جائز حاجتاں نوں پورا فرما دے۔ اللہ، جو محفل نوں درود پاک پڑھیا گیا، اللہ، جو میرا درود پاک پڑھ چکے، اللہ، تمام دروداں دے تحفے نذرانے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم شان اقدس دے اندر پیش کر دے، قبول منظور فرما۔ اللہ، اس درود دے صدقے، اس محفل صدقے، اس گھر دے مال، جان، اولاد چ برکتاں عطا فرما۔ اللہ، اس گھر تے ہر آن والے برے وقت بلاواں توں محفوظ فرما دے۔ اللہ، اس گھر چ خیر اور برکت عطا فرما۔ اللہ، ہر زوال توں پاک فرما دے۔ اللہ، رزقاں چ رحمت، صحت، تندرستی، لمبی زندگی عطا فرما۔ آمین۔ اللہ، میری باجی اختر اس محفل دا اہتمام کر چکی، اللہ دین اور دنیا دوویں سوار دے۔ آمین۔ اللہ اس دی آل اولاد نوں اللہ صحت والی، عافیت والی لمبی زندگی عطا فرما۔ آمین۔ اللہ اس دے رزق چ، اوہدی آل اولاد دے رزق چ اللہ دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما۔ آمین۔ اللہ روزی وسیع اور برکتاں والی روزی عطا فرما۔ آمین۔ اللہ تیرے محبوب دی محفل دا اہتمام کر چکا، پروردگار تو وعدہ فرمایا ہے، اگر چار بندے وی صدقے نیت نال سر جوڑ کے بیٹھن گے، میں محفل نوں قبول فرماواں گا۔ آمین۔ اللہ اسی منیا بہت گناہگار ہاں، سیاہکار ہاں، تیرے محبوب دیاں محفلاں پڑھدے وی ہاں، سندے وی ہاں، اللہ دی رحمت نال قبول منظور فرما۔ آمین۔ اللہ اسی صحابہ ورگا عشق نہیں کر سکدے، لیکن اللہ اسی امت محمدی ہاں، اللہ بن ویکھے عشق کردے، اللہ ساڈا قبول منظور فرما۔ اللہ گناہگار ہاں، سیاہکار ہاں، جتنے میری بہناں اس محفل چ موجود نیں، اللہ جو دل چ نیک تمنات لے کے بیٹھ گئے تو اٹھن توں پہلے قبول منظور فرما۔ اللہ جیہڑا عاشق رسول نیں، اللہ جشن ولادت منان دی حب رکھدے، پروردگار انہاں دے روزی رزقاں چ برکتاں عطا فرما۔ اللہ ساڈے سب دے صغیرے کبیرے گناہاں نوں معاف فرما دے۔ اللہ ساڈے سب نوں صراط المستقیم تے قائم دائم فرما۔ اللہ ساڈا سب دا ایمان سلامت فرما دے۔ اللہ وقت نزع کلمہ شہادت نصیب فرمائیں۔ اللہ قبر دے اندر منکر نکیر دے سوالات آسان فرمائیں۔ اللہ حشر چ لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دا دیدار نصیب فرمائیں۔ اللہ سانوں سب بی زہرا سلام اللہ مجلس جگہ عطا فرمائیں۔ اللہ جو اسی منگیا اوہ وی عطا فرما۔ اللہ جو شرم دے مارے نہیں منگ سکدے اوہ وی عطا فرما۔ اللہ سانوں سب نوں آپدے مقصداں چ اللہ کامیابیاں اور کامرانیاں عطا فرما۔ اللہ ساڈے سب دی آل اولاد نوں صراط المستقیم تے قائم دائم فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چلو کھڑے ہو، سلام پڑھ لئیے۔ فرشتوں کی سلامی دینے والی فوج آتی تھی، فرشتوں کی سلامی دینے والی فوج آتی تھی۔ جناب آمنہ سنتی تھی، یہ آواز آتی تھی، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ امتی امتی لب پہ جاری رہا، امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ پتلی پتلی گل قدس کی پتیاں، پتلی پتلی گل قدس کی پتیاں، ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں۔ کرم کر دے میرے مولا، تینوں عرش عظیم دا صدقہ، بگڑی بنا دے سب دی، تینوں در یتیم دا صدقہ۔ جان و دل ہم اپنے آقا پہ نثار کرتے ہیں، ہم اپنے آقا سے بہت پیار کرتے ہیں۔ مشکل آئے تو پڑھ لیتے پڑھتے ہیں درود، یہ سنی بھی کیا عجب کاروبار کرتے ہیں۔ یا الٰہی صدقہ آلِ رسول، یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا شفیع اللہ، الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ۔ سب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا۔ سب نوں محفل بہت بہت مبارک ہووے۔ اللهم صل على سيدنا۔